وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعد الحمد للہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعد الحمد للہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين سعروا في نصرة دينه سيرا حسيسا العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وآلہ وسلم محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے الفت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے تیری رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی
او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگ دائی پروردگار راتی اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں میرے نہ پڑھو نا اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں بڑی کمزور سی ڈاچی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی تو جو بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیماں نے جدو پھڑیاں مہاراں مسکرا پئیاں حلیماں نے پڑھو خواہ حلیماں نے اونچی پڑھو حلیماں نے جدو پھڑیاں مہاراں مسکرا پئیاں اے کون آیا تو اللہ دی قسم اونچی پڑھو میرے نال اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں تے جنہ راواں تو لگ گئی جنہ راواں تو لگ گئی سواری پیر مدنی دی او راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پئیاں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امامنا فی الدنیا والآخرہ امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ نبی پاک دا نام آئے سونے انداز نال درود پڑھو صلی اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے عبد المنان تم ہی پڑھ پائے ہاں ٹھیک ہے درود و سلام نبی پاک دی ذات تے حمد و ثنا رب دی ذات تے اور اج دی عظیم و شان سالانہ کانفرنس 49 ڈی دی بڑی ماشاءاللہ پر رونق کانفرنس ہے بھائی نواز صاحب بھائی عبدالرزاق بلوچ صاحب قاری مصطفیٰ مجاہد صاحب امیر حمزہ صاحب تھوڑا ماشاءاللہ ریاض صاحب سارے بھائی جنہیں بیٹھے ہو اللہ تعالیٰ سارے میرے سمیت آج عمرے نصیب فرمائے قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں تلاوت کیتا ہے اگر تسی توجہ کرو گے تو انشاءاللہ میں جڑا مضمون بیان کرنا چاہاں گا اور چاہ رہے ہیں انشاءاللہ توجہ تو اڈی ہوئی تے میں نو ذرا آسانی ہو جائے گی
میرے محترم بھائیو، نبی علیہ السلام دنیا تے تشریف لے آئے تے آپ دے دین اسلام نو اللہ نے تھوڑے جے وقت دے اندر بلند کیتا تے اللہ نے غلبہ عطا فرمایا۔ چند مشکلات آئیاں ابتدائی دور دے اندر، آواز کٹ رکھو جی تہاڈی مہربانی، ادھی آواز میں تاں پیچھے اینج کیتی بھی بہت ہی آواز کناں نوں پیندی، مقصد سمجھانا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دنیا اندر آ کے تے امت نو لوگاں نو پیغام دیتا ہے کہ لوگو میں اللہ دا آخری نبی بن کے آیا تے جڑا بندہ میرے دین تے چلے گا جنت انہوں ہی لبنی، تے جڑا پھر نبی پاک دے قریب آیا ابو بکر تو صدیق بن گیا، عمر تو فاروق بنیا، عثمان ذی نورین بنے، علی شیر خدا بنے۔ جڑے نبی پاک دے قریب آئے، آواز سادہ رکھو، میں کیا ہے تو انہوں بار بار سادہ کرو، بار بار مٹھی بھی کرو تے سادہ بھی کرو، بعد پاہمیں بدا دے آجے، بس میری تقریر جو مٹھی رکھو، سونڈ سونا اللہ جزائے خیر عطا فرمائے، بس مٹھی رکھو۔ مقصد تسی لے کے آئے ہو تے میں بھی کوئی سنان دا لے کے آیا، تسی سنن دا تے جے ایویں ادھر سجے کھبے ویندے رہ، نہ سنان دا میرا فائدہ ہونا تے نہ تواڈے سنن دا فائدہ ہونا۔ ویکھو نا نبی پاک دے صحابہ جدو سجدے پہ کے دعا کردے سن تے اللہ نال ہی پوریاں کردا سی۔ آج ساڈے مسلمان اسی جناب یا بجانے ہاں، پنجابی چنج کہہ لو بھی تہاڈی زبان ہے نا، رکوع سجدے کر کر کے تہجداں پڑھ پڑھ کے تے پھر تبدیلی نہیں آندی، پھر ساڈی دعاواں دی قبولیت جڑی وہ نظر نہیں آندی۔ وجہ کی؟ وجہ یہ ہے کہ ساڑھے اعمال جڑے نے نا صحابہ اکرام دے برابر صحابہ جیسے نہیں رہ گئے۔ صحابہ اکرام نمازی سن، نبی پاک دے صحابہ چگلیاں نہیں سن کر دے، نبی پاک دے صحابہ غیبتاں نہیں سن کر دے، وہ نماز بھی پڑھ دے سن تے عمل دی نیت نہ پڑھ دے سن۔ اور نبی پاک دے صحابہ او نے کہ جنہاں نے ایک ایک حدیث دی خاطر اپنی جان دے دیتی، تے ایتھے 100 حدیثاں، سینکڑوں حدیثاں، ہزاراں حدیثاں اسی ہر جمعے سننے ہاں، اسی مسلمان ٹس تو مس نہیں۔ وجہ کی ہے؟ یہ ہوئی وجہ ہے کہ ساڈا ایمان ختم ہو گیا، ایمان جانتا رہے۔ ایمان جدو قرآن پڑھنا سی، جدو مسلمان نماز پڑھتے سن، ساڑیاں ماواں بھیڑاں اٹھ کے دودھ رڑک دیاں سن، نمازاں پڑھ دیاں سن، تلاوتاں کر دیاں سن، تے ادو برکتاں بھی پیندیاں سن۔ تے ہون جناب صبح دا وقت بھی فلماں نے لے لیا ہے، ڈرامیاں نے لے لیا ہے، تباہی لے گئی ہے، چواں پاسے ویکھ لو، دن رات ٹی وی تے ہن جناب اودی تے گل ہی نہ کرو۔ ہن تسی جناب موبائل ویکھ لو تے موبائل تے دن رات ساڈے منڈے لگے نے کنجر ویکھن تے کنجر تے گند تے جناب اپنے ایمان نو برباد پہ کردے نے۔ کدی سوچو نا ساڈا منہ ہے وے کہ رب ساڈی دعا قبول کرے، کدی سوچیے تے صحیح۔ آج ویکھ لو مذہبی جماعتاں کھڑیاں نے الیکشن تے، ہن اپنے ایمان دا کوئی پتہ کر لو۔ مذہبی جماعتاں نو مسلماناں نے کلمہ کی پڑھے ہیں، کل پاکستان کا مطلب کیا؟ ذرا اونچی بول کے دسو، یہ کوئی مطلب دا سی حق ادا کیتا ہے؟ بولو مینوں یہ دسو کہ علماء کرام الیکشن تے کھڑے سن کہ نہیں سن کھڑے؟ بولو ذرا بول کے دسو، کھڑے سن؟ تے جڑے دوسرے لوگ نے جنہیں ہمیں بس اسلام میں استعمال کیتا ہے، نہ منہ تے اسلام ہے تے نہ جیب وچ اسلام ہے تے نہ نمازاں جو نہ دیاں جناب رکھتاں برقرار نے، نماز پڑھی تے جنہاں نوں قرآن بھی پڑھنا نصیب نہیں ہوندا تے چنج طرح قل هو اللہ بھی نہیں پڑھ سکدے، انہاں نوں لیڈاں نال انہاں نے ووٹ دتے نے۔ تے جڑے مذہبی علامہ ابتسام الہی ظہیر صاحب حافظہ اللہ کھڑے سن، اور پھر باقی بھی ساڈے علماء تے مذہبی جماعتاں کھڑیاں سن، میں ہن نام نہیں لیندا۔ مینوں یہ دسو جدوں مذہبی جماعتاں علماء کرام دے ووٹاں نوں دیکھیا گیا تے علماء دے ووٹ 0 سن، تے باقی جنہاں دا تعلق قرآن حدیث نال ہے ہی نہیں، انہاں نوں ہزاراں وچ ووٹ پیا تے پاکستان دی قوم نے پائے نے صدقے۔ پھر کہندے نے اللہ ساڈے تے رحم کر، رب کہندا بھی رحم انج دا ہی کرنا جنہاں کو تہاڈا اسلام نال پیار ہے۔
फिर कहते ने सैयद ना फरूक आजम जैसा हुक्मरान या अल्लाह पैदा कर। अपनी करतूत भी साडी भी असी उलमाए किराम नू सपोर्ट देने वास्ते तैयार नहीं ते उमर जैसा हुक्मरान मंगण दे आ। वोट पाना वा वोट पाने असी शराबियां नू जानियां नू जिन्हां दा ताल्लुक ना कुरान नाले। मैं ज्यादा सारियां नू इंज नहीं कहंदा, बड़े बड़े नेक भी मौजूद ने मगर जिहड़ा इस्लाम वास्ते खड़ा वे साडे मुसलमानां ने उहनूं सपोर्ट कीती कोई ना बिल्कुल कोई नहीं कीती। फिर उथे फिर हाफिज़ कुरान नहीं पैदा होने ते फिर उथे इहो ही काम होना। दुआ करो अल्लाह पाक इस्लाम नूं गलबा नसीब फरमाए ते सानू भी थोड़ी जी अकल नसीब फरमाए। बड़ी बेवफाई की है साडी कौम ने उलमा नाल, अल्लाह दी कसम बड़ी बेवफाई की। रब ने मौका दिता है, तुहाडे हाथ में कंट्रोल वोट दा सी, तुसीं पाया ही नहीं। यकीन जानो उलमा नूं 100 पिया ने। मैं एक किधर गल चली गई है तो बस एवें जिमना नाल ही आ गई कारी साहब, गल तो करनी पै गई। फिर इत्थे उबाल इत्थे ही कड्ढना हुंदा है और आपां कित्थे कड्ढना भी तुहानूं ही दसना। दुआ करो अल्लाह पाक साडी भोड़ी कौम नूं हिदायत दे दे। यकीन जानो नबी पाक दे सहाबा खलीफातुल मुस्लिमीन खलीफे भी बने, जिन्हां ने हुक्मरानियां भी कीतियां, जिन्हां जनाजे भी होंदे सन, जिन्हां नूं कुरान तर्जमे नाल हुंदा सी, सोहणे दीयां हदीसां जुबानी याद सन। ते किसे MN ते MP नूं कहो ना भी जुम्मा पढ़ा, कोई जमात करा दे, कोई जनाब कुरान पाक दा तर्जमा सुना दे, ते इल्ला कलील कोई भी जे कोई उलमा विच कोई निस्बत होएगी ते गल बन जाएगी। वरना साडे हुक्मरानां नूं कुरान भी चज नाल हुंदा। बोलो मैं किसी की मुखालफत अंदर हमायत अंदर गल नहीं कर रहा, अपना रोना रो रहा वा, अपना रोना कि साडा किन्ना कोई ताल्लुक ते निस्बत इस्लाम नाल है। अब देखो अबू बकर ते जनाबे उमर, जनाबे सैयदना उमर फारूक, हजरत उस्मान गनी, हजरत अली अल मुर्तजा, पैगंबर दे सहाबा ने जनाब नूं सपोर्ट कीती ते इस्लाम मेरे तुहाडे तक पहुंचया। सानू इस्लाम दी कदर नहीं ना भी सानू जनाब इस्लाम दी कदर ते इस्लाम दी वक़्त ते दीन इस्लाम दी अहमियत दा सानू पता तां हुंदा कि सानू को दीन वास्ते कुर्बानियां देण वास्ते कोई मौका मिलिया हुंदा। ना असी जंगां लड़ियां, ना साडे बच्चे जिबा होए, ना साडियां कोई दीन वास्ते कुर्बानियां लगियां ते सानू सहाबा इकराम दीयां कुर्बानियां दे जरिए बनया बनाया दीन लभ्या। जिथे मेरे उस्मान ने शहादत दे दी है, जनाब उस्मान गनी बागियां के डट गए सन ते एक हदीस दे बदले डटे सन। आओ देखो मैं तुहानू दसना, जनाब उस्मान गनी रजी अल्लाह तआला नु एक हदीस दे बदले अपनी जान दी है, एक हदीस दे बदले। ते साडे मुसलमान कहंदे ने कोई गल नहीं जी, इन्हां मौलवियां दा काम ही है जनाब सिरक पाना, इन्हां नूं कहंदियां रहण दिओ ते सानू भी लगे रहण दिओ। इन्हां दा दिल नहीं करदा भी असैम्बली दे अंदर कोई कलमे वाला बंदा आवे, कोई असैम्बली अंदर अल्लाह रसूल दी गल होवे। एडे बेईमान ने अल्लाह रसूल दा नाम बर्दाश्त नहीं करदे। अल्लाह रसूल दा नाम असैम्बली अंदर एडे लानती ने बर्दाश्त नहीं करदे। इत्थे रोइए ते ना की करिए। 75 साल हो गए ने कोई असैम्बली अंदर अल्लाह रसूल को दीनदार मजहब तुहानू दीनदार उथे माहौल नजर आया? कोई 5 अज़ानां होंदियां हुण असैम्बली विच, कोई तलावत कुरान होंदी होवे असैम्बली च, कोई नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नात होंदी होवे असैम्बली च, कोई तकारीर कोई दरसे कुरान हुंदा ना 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 ना। ते पाकिस्तान दा मतलब की है? ला इलाहा इल्लल्लाह। ते बैठे कौन ने? MN भी मुसलमान, MP भी मुसलमान, वजीर भी मुसलमान, जनाब अगे सदर भी मुसलमान, ते वजीर आजम भी मुसलमान। ते करतूत वे कि इस्लाम उथे है ही कोई नहीं, इस्लाम उथे मौजूद ही नहीं। ते फिर लोड़ की है? पर काफर हो जाओ भी कलमा पढ़न दी कादी लोड़ है? मेरे मुसलमान भाइयों, हर हुक्मरान के बारे क़यामत नूं रब ने पुछ लेना भी ज़ालिमा तेनू मैं वज़ारत दी सी, बेईमाना तू उत्थे की करदा रहा? कोई मेरे दीन नूं भी कोई हमायत कोई इमदाद कीती है मेरे मुहम्मद दे दीन दी सल्लल्लाहु अलैहि वसल्लम? एडियां सख्त गल्लां जज्बे चलदियां पईयां ने ते सच्चियां होंदियां ने। अल्लाह पाक कोल दुआ करो अल्लाह साडे मुल्क नूं ला इलाहा इल्लल्लाह जिस तरह दा नाम कलमे दा अल्लाह इस जैसा बना देवे। आमीन कह दियो। अब देखो जरा
میں قرآن پاک تسی بیٹھے رہو انہوں میں آگے پیچھے کردے رہنا تسی پریشان نہ ہو کیونکہ خطیب بندہ پھر مطلب سجا کھبا مار دے ہی ہوتا ہے اللہ پاک تو انہوں سارے انہوں بین دی جداوی دوے اللہ میرے ایڈے لمبے صبر کر کے آنو اللہ میرا بھی قبول فرمائے اور اللہ پاک سانو آئندہ عقل دے ناخل لین دی توفیق عطا فرمائے اسی ہون نہیں کسی منہ نال کہہ سکتے یا اللہ ملک پاکستان نو اسلام دا حکمران عطا فرما سیدنا فاروق اعظم جیسا حکمران عطا فرما او جے علماء نو ساڈی سپورٹ ہی نہیں تے حضرت عمر جیسا حکمران کتھوں آئے گا جدو علماء نو سپورٹ ہی نہیں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد میرے سونے ناتے اچھی لو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے دے قرآن آیا ہے فرمایا گل سنو جڑا تذکرہ میں تو انہوں کرنا چاہنا وہاں جس ایت نو میں تو اڈے سامنے تلاوت کرنا چاہنا وہاں یہ ایت ابو بکر دے بارے آئیے یہ ایت میرے عمر دی شان دے اندر آئیے سبحان اللہ یہ ایت میرے عثمان دے امام دی جناب گرنٹی دے اندر آئیے یہ ایت میرے علی دی شام دے اندر آئیے یہ ایت حضرت بلال دی عظمت دے اندر آئیے فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ فرمایا لوگو بے شک وہ لوگ ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ میرے نبی دے صحابہ اونے جڑے اپنی آوازاں میرے محبوب پیغمبر دی آواز تو نیویں رکھن والے جے آواز نیویں رکھ دے سن تے میرے نبی دیاں زبان دیاں گلاں دا بھی حیا او لوگ کریا کردے سن اج نمازاں اینو تھوڑا کو پرا کر دے اج نمازاں بھی پڑھ جاندے ہاں پیغمبر دے دین دی مخالفت بھی کر جاندے ہاں اج قرآن بھی پڑھنے ہاں جتھے بھی اللہ رسول دے جناب نام دا ذکر کیتا جاندہ ہے ساڑھے تے امام دا کرانٹے نامے کہ اسی کسے گستاخ رسول نو روک بھی نہیں سکتے اب دیکھو جناب ایک ادلین قسم دا بیمان انہیں ہے بھی سمری اندر جتن والا ہے او دا تعلق بھی ایک جناب سیاسی جماعت دے ناڑے ان واقعات نے سیدہ حمدہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی ساتھ محترمہ دی مخالفت دے بکواس دے اندر گلاں کیتیاں نے یاد رکھو او سونے او جڑا نبی دے صحابہ دی گستاخی کردہ ہے او دنیا تے بھی ذلیل ہو جاندہ ہے اللہ دنیا تے آخرت دے اندر انہوں ذلیل کر دے نے فرمایا لوگو ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ فرمایا یہ لوگ نے میرے نبی دے صحابہ جڑے میرے نبی دی آواز کو اپنی آوازاں اونچیاں نہیں کھڑن دیندے اینا عدد کرنے والے تے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی فرمایا میں اپنے ابو بکر دے دل نو پرکھے آئے میں اپنے نبی دے صحابہ دے دلہ نو پرکھے آئے عمر دے دل نو چیک کیتا ہے عمر دے عثمان دے علی دے دل نو چیک کیتا ہے اللہ سونیا پھر ملے آگئیے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی منو اپنے نبی دے صحابہ دے دلان دے اندر تقوی نظر آیا ہے پرہیزگاری نظر آئی ہے منو ابو بکر دے دل نو جناب پرخیا تے ابو بکر دا دل پاک نظر آیا ہے عمر دا دل پاک نظر آیا ہے عثمان تے علی دے دل دے اندر پرہیزگاری تے اللہ دے محبوب دی محبت نظر آئی ہے بدر والیاں دے دل پاک عمر دے دل پاک عثمان دے دل پاک بلال طلحہ زبیر دے دل پاک اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ
اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ، گر چاند ہے آقا تو گر چاند ہے آقا تو ستارے ہے صحابہ، ہاں چاند ہے آقا تو ستارے ہے صحابہ، گر دریا ہے آقا تو کنارے ہے صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ ایک نعرہ مارو خان شان صحابہ کے آواز مٹی نعرہ تکبیر، اللہ عظمت صحابہ، زندہ عظمت صحابہ، زندہ محترم جناب قاری محمد سمیع اللہ ساجد صاحب، شان مصطفیٰ بھی ہے، شان مصطفیٰ وہ کیا چھڑو زندہ با، شان مصطفیٰ، شان صحابہ، علماء اہل حدیث۔ اللہ فرماندے نے لہم مغفرۃ و اجر عظیم، اللہ فرماندے نے میں اپنے نبی دے صحابہ نو، اپنے نبی دے یاراں نو جنت دے اندر سونے درجے دواں گا۔ میرے سونیوں گل سنو نا، جے میں اپنے نبی دے یار عمر دی گل کراں، ابو بکر دی گل کراں، گل لمبی ہو جائے گی۔ میرے سونیوں میں پیغمبر دے صحابہ دے امام دا تذکرہ کراں، رات مک جائے گی، بات نہیں مکنی، پیچھے علماء کرام دی ایک لمبی فہرست موجود ہے۔ میرے سونیوں اللہ پاک نے فرمایا ایمان اونج دا بناؤ جی میں میرے نبی دے صحابہ دا، یہ گل کرنا ہی یہ گل جناب صحابہ دے مال نو لٹان دی آئیے تے سن لو نا، میرے اور تسان دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبی اندر تشریف فرمانے، ادھر میرے حال توجہ کرے آجے، آپ نے فرمایا مسجد نبی اندر لوگو امام دے حرارت والے امامدار نبی دے یار دی تعداد یاراں دی بد گئی ہے، مسجد نبی تنگ ہو گئی ہے، مسجد نبی جناب تنگی دا سما پیدا کر رہی ہے، صحابہ ود گئے نے، اسلام والے ود گئے نے، دین والے ود گئے نے، مسجد نبی دا سین سے مسجد نبی دی چھت، مسجد نبی دا کمرہ تانگ پہ گیا ہے، لوگاں دی تعداد زیادہ ہو گئی ہے۔ میرے نبی فرماتے ہیں یتیمہ بچیاں دا پلاٹ ہے، ایک کیڑا بندہ ہے خریدے گا تے مسجد نبی دے نال جگہ لے کے دوے گا، میں انہوں جنت دی گرنٹی دے ناما۔ میرے پیغمبر دا عثمان اٹھ پیا، سونے محبوبہ میں خرید ناما، حضرت عثمان غنی نے پلاٹ ڈبل کر کے خرید لے آئے، مسجد نبی وسیع ہو گئی ہے۔ میرے نبی دی زبان عثمان دے واسطے دعا نکل گئی ہے، اللہ دے نبی فرماتے ہیں اللہ میرے عثمان تے راضی ہو جا، اللہ میرے عثمان تے راضی ہو جا۔ پھر ایک وقت ایسا آیا مسجد نبی اندر خندیرہ ہی خندیرہ ہو جاندہ، شام پیندی مسجد نبی اندر روشنی دی لوڑے، میرے پیغمبر نے پھر اعلان کیتا ہے کیڑا تواڈے وچوں ہے جڑا مسجد نبی دے اندر روشنی دا انتظام کرے۔ میرے نبی دے عثمان نے جان جناب بار دوروں کسے علاقے دے اندر چراغ منگوا لینے، مسجد نبی دی چارے مکرام در چراغ رکھ دیتے میرے عثمان نے، اور مسجد نبی اندر روشنی ہو گئی ہے۔ میرے پیغمبر جو ہی مسجد دے اندر داخل ہوئے نے، میرے پیغمبر نو پتہ لگا ہے اے عثمان نے چراغ لے آمدے نے۔ میرے نبی نے پھر کہ اللہ میرے عثمان نو دنیا تے بھی جزا دے، اللہ آخرت دے اندر بھی جزا دے۔ پھر ایک وقت آیا حضرت عثمان غنی کونا رضی اللہ تعالی، پیار نہ کو رضی اللہ تعالیٰ نو، کون عثمان؟ میرے نبی دا دورہ دماد عثمان، کون عثمان؟ میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ دا خامد عثمان رضی اللہ تعالیٰ نو۔ میرے پیغمبر
پیغمبر بدر دی جنگ اندر جانا چاہتے نے آواز مٹھی ہو جائے میں تھوڑا کچھ سکون دے اندر ہو جاواں میرے پیغمبر بدر دی جنگ واسطے جانا چاہتے نے غالبر بدر دا مار کائے ادھر میرے پیغمبر دی کرے بیٹی بیمارے جان دیو سونیو تیاں نال ماپیاں نو کنا بلا پیار ہوندا تے کنیاں محبتاں ہوندیاں نے میرے نبی پریشان نے اللہ دے پاک پیغمبر نے عثمان نو آکھیا اوے عثمان سونیا اللہ دے رسول میں بھی تواڈے نال جنگ دے اندر جانا چاہنا وا میرے نبی فرماندے نے نا عثمان سونیا تم گھر رہ کے میری بیٹی رقیہ دا تم تیمارداری کرے گا میری بیٹی رقیہ دی خدمت اپنی زوجہ دی کرے گا اللہ پاک جڑا شہید نو ثواب دے گا جڑا غازی نو ثواب جنگ دے اندر دے گا اللہ تینو گھر دے اندر اپنی بیوی دی خدمت کرن دی وجہ تو دے دے گا میری بیٹی دی خدمت تو دے دے گا میرے اور تساں دے محبوب محمد صلی اللہ علیہ وسلم نو ہن غور پوری توجہ نہ میرے وال غور ادھر میرے وال کرے آجے میرے پیغمبر نو رب نے فتح دے دیتی ہے بدر دا مارکا فتح ہو گیا ہے تے اللہ دے پاک پیغمبر دی بیٹی رقیہ دے ساتھ ٹوٹ دے پہلے سونیو میرے نبی دی بیٹی تے بھی موت دا وقت آ گیا ہے سیدنا عثمان اپنے خامد نو بلان دیئے میرے نبی دی بیٹی رقیہ کہیں دی عثمان جی بیکھو کتے میرے ابو دیاں خبران دیاں ہون ذرا بیکھو کتے میرے ابو دے قافلے دیاں خبران دا تے پتا کرو میرے ابو دی خیر خبر دا پتا کرو نا رقیہ کوئی خبر بھی نہیں تے کوئی قافلے والے والوں کوئی پیغام بھی نہیں تھوڑے جے لمحے گزر دینے تے رقیہ پھر بے چین ہو کے کہیں دیئے انج کرو عثمان جی ویکھو نا بدر دے رستے اندروں کدھر میرے ابا جی محمد دا قافلہ امدہ پیا کہ نہیں امدہ پیا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا عثمان کے اندر رقیہ کوئی خبر نہیں کوئی خبر نہیں کوئی خبر نہیں آخر رقیہ نے آخری ہجکی لئیے تے ہجکی لیندیاں ساری ہجکی لیندیاں سار رقیہ دے ساتھ پورے ہو گئے نے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون موتیں نہیں ویندی اس بیٹی نو اپنے باپ دی ضرورت ہے موتیں نہیں ویندی اس جوان بیٹے نو ہلے باپ دیاں تے ماں دیاں ضرورتاں نے موتیں نہیں ویکھدی میرے سونیو اس بڈھے باپ نو اپنے جوان بیٹے دے سہارے دی ضرورت ہے موتیں نہیں ویکھدی موت آ جاندی ہے او سونیو کپڑے ٹنگے دے ٹنگے رہ جاندے نے موت آ جاندی ہے تے جتیاں پیاں دیاں پیاں رہ جاندیاں نے موت آندی ہے کپڑے ٹنگے دے ٹنگے رہ جاندے نے موت آندی ہے لکھاں کروڑاں دیاں دتھیاں جڑیاں کدی غریباں تے مسکیناں نو صدقہ و خیرات کرنا نصیب نہ ہویا موت آ گئی لکھاں کروڑاں دیاں دتھیاں اوتھے پیاں دیاں پیاں رہ گئیاں موت آ گئی اوے سونیو اوے دکاناں کھلیاں دیاں کھلیاں رہ گئیاں موت آ گئی کپڑے ٹنگے دے ٹنگے رہ گئے موت آ گئی موٹر سائیکل کھڑی دی کھڑی رہ گئی موت آئی او سونیاں دکاناں کھلیاں دیاں کھلیاں رہ گئیاں موت آئی سونیاں کاراں کھڑیاں دیاں کھڑیاں گراج دے اندر ہی رہ گئیاں نے فرمایا کلو نفس پڑھو خاں کلو نفس ذائقۃ الموت آقا فرماندے نے میرا رب پیغام دے رہا ہے فرمایا سونیا محبوبہ کہہ دینا پاویں کو نبی ہے پاویں کو ولی ہے پاویں نبی دی بیٹی ہے پاویں دنیا دے اندر امیر دی اولاد ہے پاویں غریب دی اولاد ہے سارے واسطے میں رب برابر حکم نازل کرنا پیا وا کل نفس
نفس کلو نفس کبو کلو نفس ذائقۃ الموت میرے سونے محبوبہ فرما دیجئے ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا میں سونے ہر بندے نے موت دا ذائقہ چکھنا ہے ہر بندے نو موت آ کے رہے گی موت کسے نبی تے ولی دی توہین نہیں ادھر میرے پیغمبر محمد نو آنکھو صلی اللہ جی کو صلی اللہ علیہ وسلم نو رب نے فتح عطا کر دیتی ہے میرے پیغمبر دے صحابہ نے نعرہ تکبیر بلند کیتا ہے مدینہ منورہ دے اندر پہنچ گئے علی مدینے دیاں سرحداں تے پتہ لگ گیا کہ اللہ نے سونے پیغمبر نو فتح دے دیتی ہے سارے لوگ مرد و زن بیبیاں بھی تے جوان بھی تے بچے بھی مدینے باہر نکل کے تے میرے نبی دے استقبال واسطے آ گئے نے تے اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے سارے آنو ویکھے آ گئے ان دے اندر میرے نبی دا عثمان نظر نہیں آندا پیا ان دے اندر میرے نبی دی بیٹی رقیہ نظر نہیں آندی پئی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ نے فرمایا سارے ہی آ گئے ہو سارے ہی آ گئے ہو او میری بیٹی رقیہ نظر نہیں آندی سارے ہی آ گئے ہو میرا عثمان نظر نہیں آندا ایک نے عرض کیتا سونیا محبوبہ تواڈی بیٹی تے تواڈے دماد عثمان دے بارے کچھ کفیات دا تانوں پتہ نہیں جن تواڈیاں نظراں جنہاں نوں لبدیاں پیاں نے سونیا محبوبہ تواڈی بیٹی تواڈا راہ تکدیاں دنیا تو چلی گئی ہے سونیا محبوبہ تواڈی بیٹی رقیہ تے فوت ہو گئی ہے عثمان دی قبر تے دفن دے اندر شامل ہے اللہ دے پاک پیغمبر دیاں اکھیاں ڈول پئیاں تے میرے نبی رون لگ پے اللہ دے پیغمبر فرماندے نے مینوں میری بیٹی دی قبر تے لے کے چلو ہن ویکھو ایک باپ تے باپ دا سوچو نا جدوں میرے محمد اپنی بیٹی رقیہ دی قبر تے گئے ہون گے اللہ دے پاک پیغمبر اوے منجی جاڈی والے ادھر ویکھیو ہن دیکھیو میرے سونے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی او کفیت کی ہوئے گی جدو میرے نبی نو ایک خوشی ملی ہوئے گی تے ناڑی غم مل گیا ہے او در فتح ہوئی ہے تے ناڑ تیوی اللہ نو پیاری ہو گئی ہے اللہ دے پیغمبر جدو پہنچے نے قبرستان اللہ دے محبوب پیغمبر دا دورہ دماد بڑھن والا عثمان قبر دی مٹی سدھی کر کے دفن کر چکے نے رقیہ نو اللہ دے پیغمبر اپنی بیٹی رقیہ دی قبر تے جا کے کھڑے ہو جاندے نے تے نال فرماندے نے اللہ اس میری تین دین واسطے بڑے دکھ ویکھے نے اللہ اس میری بیٹی نو معاف کر دے اللہ میری بیٹی نو معاف کر دے اللہ میری بیٹی نو معاف کر دے آخر وقت گزردا گیا عثمان چپ رہن لگ پہ آئے عثمان چپ بھی رہندا ہے تے روندا بھی ہے میرے نبی دے سامنے اللہ دے نبی فرماندے نے عثمان سونیا سہارا کر اللہ پاک دنیا دے اندر صبر دا بدلا صابر بندیاں نو دیندا ہے عثمان پریشان نہ ہو عرض کردا ہے سونیا محبوبہ اگے میں مدینے دیاں گلیاں اندر جاندا سا تے لوگ کہندے سن ویکھو نبی دا دماد جاندا پیا ہے ویکھو سونے محمد دا دماد جاندا ہے پیا سونے محبوبہ مینوں سارے بلاندے ہوندے سن دماد رسول کہہ کر کے اللہ دے نبی جی ہن کوئی نہیں کہندا عثمان محمد دا دماد جا رہا ہے ہن تے مینوں کوئی بھی نہیں بلاندا عثمان محمد دا دماد جاندا ہے پیا صلی اللہ علیہ وسلم میرے
نبی دا بھی دل دکھیا میرے پیغمبر دا بھی دل پریشان ہویا ادھر ویکھو ویکھو اللہ دے پاک پیغمبر فرماندے نے عثمان صبر کر دیکھ میری بیٹی فوت ہو گئی ہے رقیہ ایک میری موجود ہے نا ام کلثوم جا میں تینوں اپنی بیٹی ام کلثوم دا نکاح دے دینا وا عثمان گھبراندا کیوں ہے پھر ایک وقت آیا کہ اللہ دے پاک پیغمبر دی بیٹی ام کلثوم بھی فوت ہو گئی ہے عثمان تے ہن بجھیا آئے میرے نبی بھی روندے نے تے عثمان بھی روندا ہے میرے نبی بھی روندے نے تے عثمان بھی روندا ہے عثمان دا گلہ کرن والے او ظالمو سنو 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 اج جڑا بھی کوئی کاڑا میرے عثمان دا گلہ کرے انہوں شرماں خیامہ کرنیاں چاہی دیاں نے اب دیکھو میرے محمد دی زبان میرے پیغمبر نو عثمان کنا چنگا لگدا ہے میرے محمد نو عثمان کنا پیارا لگدا ہے صلی اللہ علیہ وسلم ام کلثوم نبی دی تھی فوت ہوئی ہے تے اب ہجکیاں پر پر کے رون لگ پیندے نے جان کے تیاں تے نال ماپیاں نو تے باپ نو کنیاں محبتاں ہوندیاں نے تینوں تے جناب کانٹا بھی چوب جائے تے ماپے قربان ہون تے پہنچ جاندے نے تسی بھی بیٹیاں والے بیٹھے ہو میرے پیغمبر فرماندے نے عثمان اوے عثمان پیاریا ہن محمد دی تے بیٹی کوئی نہیں ہن محمد دی تے تھی کوئی نہیں صلی اللہ علیہ وسلم اس موقع تے میرے نبی نے بڑے جاندار عثمان دی عظمت دے اندر جملے بولے اس موقع تے میرے پیغمبر نے فرمایا آپ نے فرمایا عثمان اوے عثمان سونیا تو میں نو پیارا ہی نہ لگنا میں اگر محمد دیاں بیٹیاں ایک فوت ہوندی دوسری رقیہ فوت ہو گئی ہے تیسری فوت ہوندی تے میں تیسری دے نال چوتھی نال تیرا نکاح کر دیندا اگر چوتھی فوت ہو جاندی تے میں تیرا پنجویں بیٹی نال نکاح کر دیندا پنجویں فوت ہو جاندی تے میں تیرا چھٹی بیٹی نال نکاح کر دیندا اوے عثمان پیاریا او میرے عثمان تو مینوں پیارا ہی نہ لگنا میں عثمان سونیا محمد دیاں 40 بیٹیاں ہوندیاں محمد دیاں 40 بیٹیاں فوت ہوندیاں جاندیاں اوے عثمان پیاریا میں نکاح تیرے اندر دیندا جاندا حتیٰ کہ 40ویں بھی فوت ہو جاندی میں اگلی دا نکاح دے دیندا عثمان تے پھونکن والے ہو او گل سنو او تہاڈیاں گالاں مک جان گیاں نہ رب دا قرآن مکے گا نہ میرے عثمان دا شان مکے گا زندہ صحابہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اور نہ عثمان دا شان مکے گا نہ رب دا بولو قرآن مکے گا بولو نہ رب دا قرآن شان اچ مکے گا نہ میرے عثمان دا مقام مکے گا میرے اور تسان دے پیر و مرشد محمد حالے تے گل مکی کوئی نہیں گل تے خلے شروع ہوندی پئی ہے جے توجہ میرے ول کرو آخر میرے پاک پیغمبر دا عثمان انیاں عظمتاں والا اللہ دے پاک پیغمبر مسجد نبی اندر بیٹھے نے سبحان اللہ اللہ و مسجد نبی مینوں تانوں ویکھنی نصیب فرمائے اچھی آمین کہہ دیو اچھی او مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا اے محمد دے پیراں دے وچ او دل کردا اے میں روضے دے پاسوں اس جنت تو کدی بھی نہ اداس ہوواں لکھیا جاواں زبیراں بلالاں دے وچ دل لگدا اے محمد دے یاراں دے وچ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ پاک اندر تواڈی توجہ چاہی دی رب دا واسطہ ہے میرے ول ویکھو علماء عوام آندی تے بیٹھ دے جاندے نے ذرا ٹائم ضائع نہ کرو میں گل نو کسے سائیڈ تے لانا چاہنا اللہ دے پاک پیغمبر
فرماندے نے کیڑا بندہ ہے جڑا مدینے اندر ایک یہودی کولوں کمائے تے او خرید کے تے اللہ دے رستے اندر وقف کروائے گا میں محمد انہوں جنت دیاں ضمانتاں دے ناواں سبحان اللہ میرے نبی دا عثمان اٹھ پیا رضی اللہ تعالی اچھی کور رضی اللہ تعالی رضی اللہ تعالی نو عثمان جا کے یہودی دے نال گل بات کرن لگ پہ آئے حضرت عثمان عرض کر دینے او گل سن یہودیہ ساڑھے محمد نے ساڑھے پیر نے ساڑھے مٹھے نبی نے ساڑھے مرشد نے ساڑھے من مونے نے ایک گل فرمائیے صلی اللہ لکھوں وار صلی اللہ کروڑ وار درود اس نبی تے صلی اللہ علیہ وسلم او یہودیہ گل سننا اللہ دے نبی دی خاطر تے اسی اپنیاں جاننا دے دینے ہاں سونے نبی نے آج کوئی گل انج دی تیرے متعلق کی دیئے آج جڑا تمہیں 10 کنے پیسے لینے نہیں اے مینوں دے دے میں اللہ دے رستے اندر وقف کرنا چاہنا ہاں میں اللہ دے رستے اندر وقف کروں گا تے میرا محمد راضی ہو جائے گا تے رب بھی راضی ہو جائے گا صلی اللہ علیہ وسلم یہودی آکڑ گیا کہندا میں کنواں بیچنا ہی کوئی نہیں میں دینا ہی کوئی نہیں تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا عثمان کہندا ہے عثمان فرماندے نے او گل سن یہودیہ جننے پیسے تیرے بندے نے میں نے ڈبل دے دینا ایندے دے دینا پر میں لے کے کنواں خرید کے تیرے کو جانا ہی میں اپنے محمد دی زبان پوری کرنی ہے صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے تے فرمایا سی جیڑا بندہ یہودی کو کنواں خرید دے گا میں محمد انہوں جنت دیاں ضمانتاں دینا وہاں سبحان اللہ میرے پیغمبر محمد ذرا اچھی درود پڑھو اللہ دا واسطہ سونے دی ذات اچھی درود پڑھو محمد اچھی صلی اللہ علیہ وسلم حضرت عثمان نے کنواں خریدیا الحمدللہ کنواں خریدیا تے کنواں خریدن تو بعد جناب عثمان نے اللہ دے رستے اندر نالی وقف کر دیتا ہے اس کنویں دا میٹھا تے ٹھنڈا پانی توجہ سنیو اس کنویں دا میٹھا ٹھنڈا پانی انج کر کے میرے عثمان نے مٹی دا پیالہ بھر لیا تے میرے محمد دے کول چلدے چلدے آ گئے نے صلی اللہ علیہ وسلم جے بہادے بھی میرے عثمان دا گلا کرے تے او دے امام دا اپنا جنازہ نکل گیا آپ نے دیکھے عثمان پانی دا پیالہ لے کے آیا آپ نے دیکھے عثمان چلدیاں میرے قریب آندا پیا حضرت عثمان نو میرے نبی فرماندے نے او پیارے عثمان کیویں میرے سونے عثمان آیا او میرے دکھی عثمان کنج میرے کول آیا میں حضرت عثمان عرض کردے نے سونے بھلا یاد کرو نا تسی فلاں موقع تے فرمایا سی یہودی دا کنواں جڑا رب دے رستے اندر خرید کے وقف کروائے گا میں محمد انہوں جنت دی ضمانت دینا صلی اللہ علیہ وسلم انج ہے وے کہ نہیں جی اللہ دے نبی انج جی ہے اللہ دے پیغمبر نے فرمایا ہاں عثمان تیری بھی گل انج جی ہے تے میرا بھی فرمان تے میری بھی گل اسی طرح ہی ہے میرے پیغمبر نے عثمان عرض کردہ سنیا او پھر اللہ دی توفیق دے نالے تواڈے عثمان نے کنواں خرید بھی لے آئے تے اللہ دے رستے اندر وقف بھی کر دیتا ہے تے اسے کنویں دا ٹھنڈا پانی لے کے آیا ماں اسے کنویں دا پانی بھر کے لے کے آیا اللہ دے نبی نے فرمایا عثمان اللہ تینو جزائے خیر دے دوے اللہ تینو جزا دے وے جیڑا عثمان میرے نبی دی ایک گل زبان دی پوری کردہ ہندہ سی تے توں کہنا ایمان ہی کوئی نہیں تینو شرم خود نہ آوے تے صحابہ تے پھونکے آج دا پاویں کو سیاست دانے تے پاویں کو آج دا کاڑا ہے میں نے میں تے دا دل بھی کاڑا بے ایسے غرق کرے نے سیاست صحابہ دی عزت دا بھی خیال نہیں او کتھوں دا بھی شیر بھائی مانو پتہ نہیں دا کی نا ہے اس دا کیا تھا شیر افضل مروت توبہ کر تینو سمیع اللہ ساجدہ بلکہ سارے دینداراں دا پیغام ہے توبہ کر اجتماعی توبہ کر یا من تیرے تے ہاتھ لاگو ہوئے تو نبی پاک دی ساس محترمہ سیدہ ہندہ دی گستاخی کیتی ہے
ਭਾਵੇਂ ਤਹਿਰੀਰ ਅੰਦਰ ਕੀਤੀ ਆ ਤੇ ਭਾਵੇਂ ਜ਼ਾਲਮਾ ਤਕਰੀਰ ਅੰਦਰ ਕੀਤੀ ਆ, ਵੇਖੀ ਤੇਰਾ ਬੇੜਾ। ਔਰ ਯਕੀਨ ਜਾਣੋ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਉਸ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਹੱਦਾਂ ਨੂੰ ਕਮਾਲ ਕਰਦਾ ਹੈ ਔਰ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀਆਂ ਹਸਤੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨੂੰ ਹੱਥ ਪਾਉਂਦਾ ਹੈ, ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਆਪਣਾ ਜਨਾਜ਼ਾ ਨਿਕਲ ਜਾਂਦਾ ਹੈ। ਵੇਖੋ ਫੇਸਬੁੱਕ ਤੇ ਕਿੰਨੀਆਂ ਪਈਆਂ ਲਾਂਤਾਂ ਪੈਂਦੀਆਂ ਨੇ, ਰੋਂਦੇ ਤੁਸੀਂ ਇਲੈਕਸ਼ਨ ਕਰਾਉਣ ਨੂੰ। اور ویکھو یقین جانو میں تے گل کاری صاحب سیالکوٹ بھی کہہ کے آیا حضرت جی کاری صاحب سیالکوٹ بھی یقین جانو ایک میں نو بڑا دکھ ہویا ہے میں سیالکوٹ جا رہا ہوں تے آپ پوسٹر لگے نے تے پوسٹران دے اتے نبی پاک دا نا اینا دے ناوان نال محمد بھی لکھے آئے صلی اللہ علیہ وسلم تے زمین تے محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دے نا والے پوسٹر زمین دے تھلے لگے پہنے تے سینکڑے آن دی تعداد دے اندر پہنے سینکڑے آن دی تعداد اندر آپ پوسٹر زمین تے اللہ تے محمد صلی اللہ علیہ وسلم دے ناوان والے زمین تے پہنے روندے تسی الیکشن کرا اسی کسی نو پیڑا نہیں کہیں دے نہ نون لیگ نو کہاں گے نہ بلے نو کہاں گے نہ کسی ہور سیاست دانا دا مخالفت دے انہاں دا جناب دکھ صدمہ لواں گے صرف اینی گل کران گے تسی سیاست کرو تسی ووٹ لواؤ لیکن جڑا نبی پاک دی تے اللہ دے نا دی عزت نہیں رکھے گا ساڑھے کنویوں دی عزت ہو سکتی الیکشن پہ آمدہ ہے ڈرامے بازی ہن دیکھو محمد صلی اللہ علیہ وسلم کسے دے نام تو اٹھے ناوان اور محمد آوے صلی اللہ علیہ وسلم جو پوسٹر محمد آڑا زمین تے پہ آوے تو نہ برداشت ہوئے گا بولو ذرا ہوئے گا اللہ جاندہ میں اسی تسی بھی دیکھ دیو اپنی آنکھاں دے نام ہن بندہ کتھوں چکے تے کی چکے کنے چکے زرجنہ دے صاحب نے اللہ رسول دے نالے پوسٹر زمین تے ڈگے پہنے دسو کم از کم اللہ رسول دا ہی حیاء کرو میرے سونیوں میرے پیغمبر دے عثمان نے ہنج کر کے میرے نبی دے سامنے کو خواہش کیتی ہے سونے محبوبہ میرا دل کردائے سارے انڑوں پہلا پانی اس کمیں دا میں اپنے سونے محمد نو بلانا چاہنا ماں صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی فرماتے نے لے آنا عثمان جے تو پیان واسطے آیا تو میں تیرے ہتھاں میں جو پین واسطے تیارا کی منظر ہوئے گا جب پلان والا عثمان ہوئے گا پین والا نبی سلطان ہوئے گا حضرت عثمان غنی نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جناب پیار لبا مبارکاں تے رکھن دی کوشش کی ہے عثمان کردہ سونے محبوبہ تسی آپ نہ رکھو آج میرا دل کردہ ہے آج میں اپنے ہاتھاں دے نال تو خود پانی پلاواں فرمایا عثمان یہ تم میں نو پلان آیا میں تے میں تیرے ہاتھاں میں جو پانی پین واسطے تیارا یہ تیری اے ہوئی خواہش تے میں خواہش تیری جناب پوری کرنے واسطے تیارا جناب عثمان غنی نہیں در میرے توجہ کاڑے والے ہو دے پاکت کاڑے والے ہو نو ننجاٹی والے ہو مولانا بلال ماں صاحب دے پنڈ والے ہو توجہ کرے آجے ہن کتنا پیارا منظر ہوئے گا جدو پلان والا عثمان ہوئے گا جدو ہاتھ عثمان دے خون گے تے خون نبی سلطان دے خون گے میرے نبی نے عثمان دے ہتھاں وچوں پانی پیتا پانی پین تو بعد میرے نبی نے یادگار جملے بولے نے آپ فرماتے نے عثمان آج ہاتھ تیرے سن ہاتھ میرے سن آج میں نے پانی پلایا ہے عثمان کل قیامت دا دن ہوئے گا اللہ میں نے حوض کوثر دوے گا عثمان ہوتے ہاتھ میرے خون گے ہاتھ تیرے خون گے تے میں تینوں حوض کوثر دا پانی پلا دواں گا ماشاءاللہ قاری عبدالسلام عزیزی صاحب تشریف لے آئے سبحان اللہ انشاءاللہ بڑی سونی تلاوت ہوئے گی میرے سونیوں اللہ فرماتے نے اولائک اللذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرتن پڑھو خان لہم مغفرتن مولوی دے ہاتھ میں جو کر دے اوکھا کام ہو گیا لہم مغفرتن لہم مغفرتن پڑھو خان لہم مغفرتن وعجر عظیم
چند میرے حضور مننا پؤ گا ضرور کوئی نہیں ہوتی شان دا دعا کرو اللہ قاری عبدالحفیظ صاحب دے درجے بلند فرمائے چند میرے حضور مننا پؤ گا ضرور کوئی نہیں ہوتی شان دا میریاں اکھیاں دا نور میریاں اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں ہوتی شان دا نات نبی دی توجہ نات نبی دی پڑھتا پڑھتا جے کر میں مر جاواں نات نبی دی پڑھتا پڑھتا پڑھو نات نبی دی سارے پڑھو نات نبی دی پڑھتا پڑھتا پڑھئے نات نبی دی نات نبی دی پڑھتا پڑھتا جے کر میں مر جاواں سو سواری رب سنے تا میں ہاں شکر مناواں بڑے کاری دی گل ہوئے رب دا فضل سبحان اللہ بڑے کاری دی گل بڑے کاری دی گل ہوئے رب دا فضل بڑے کاری دی گل ہوئے رب دا فضل بڑے کاری دی اللہ کاری دی قبر جنت دا باغ بنائے اللہ کاری عبدالحفیظ صاحب دے درجے بلند فرمائے اللہ جاندا ہے 65 سال اللہ دے دین دی تبلیغ کیتی ہے بڑے کاری دی گل ہوئے رب دا فضل بڑے کاری دی گل ہوئے رب دا فضل کوئی نہیں ہوتی شان دا نہ چند میرے حضور مننا پؤ گا ضرور کوئی نہیں ہوتی شان دا میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم پھر عثمان غنی تے دکھ بھی کنے آئے میرے پیغمبر دے عثمان نے اللہ دے دین دی خاطر اپنی جان دا نظرانہ دیتا ہے میرے پیغمبر دے عثمان دا دور چل رہا ہے میرے محمد دنیا تو چلے گئے صلی اللہ علیہ وسلم جناب سیدنا صدیق دا دور آیا حضرت صدیق بھی دنیا تو چلے گئے اپنا وقت گزار کے رضی اللہ تعالیٰ عنہ بعد دے اندر دور جناب عمر فاروق دا آیا خلافت دا دور حضرت عمر دا بھی چلا گیا ہے اور جناب عثمان خلیفۃ المسلمین بن گئے نے جناب عثمان دا کئی سال خلیفۃ المسلمین والا دور چلے ہے اور توجہ ذرا میرے وال کرے آجے باغ کدوں چاندے نے غیر مسلم کدوں چاندے نے اللہ اسلام نو عزت دے دوے اللہ اسلام نو بلند کر دوے انہاں پروپیگنڈا بنا کے باغیاں نے جناب عثمان جمعہ پڑھاندے پہنے تے جناب عثمان تے حملہ کر چھڑے ہے کہندے نے اسی نہیں مانتے تیری خلافت نو جا جا اسی تیری خلافت نہیں مانتے ذوالحج دا مہینہ ہے جناب عثمان غنی خطبہ مسجد نبی دے منبر تے پڑھاندے پہنے اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے عثمان نے ظالمان نے تشدد دے نال مارنا شروع کر دیتا ہے جناب عثمان نو کہندے نے خلافت چھڑ دے حضرت عثمان غنی فرماندے نے مینوں خلافت دی تے لوڑ کوئی نہیں پر مینوں اپنے پیغمبر دی حدیث دے اوتے عمل ضرور کرنا میں اس حدیث دی خاطر پر پلا میری جان بھی ٹر جائے میں خلافت نہیں چھڈاں گا کیونکہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھی عثمان اللہ تینوں ایک قمیض پہنائے گا میری منی لوگ تینوں مجبور کرن کے تو قمیض نہ اتاری لوگ تینوں مجبور بھی کرن تو قمیض نہ اتاری یعنی کہ اللہ تینوں خلافت دی قمیض ہوتا پہنائے گا میری منی جو فتنے دا دور دے اندر خلافت نہ چھڑی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں مینوں خلافت دی تے لوڑ کوئی نہیں پر میں اپنے نبی دی حدیث پوری کراں گا میں حدیث اتے عمل کراں گا میں خلافت نہیں چھڑ سکدا جناب عثمان غنی رضی اللہ
اللہ تعالی اینا ظالماں نے مارے آئے جناب عثمان بے ہوش ہو گئے گھر پہنچایا گیا تے جناب عثمان غنی نو ہوش آیا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو کھان نو بھی کچھ نہیں تے پین نو بھی کچھ نہیں حضرت عثمان غنی دا بعد روایتاں اندر 20 دن پانی بند کیتا ہے نہ منافقاں نے تے نہ باغیاں نے جناب عثمان غنی بلک گئے نے کہ پانی دی بوند تو جے سونیا کرب و بلان در امام حسین شہید نے تے میرا عثمان بھی مدینے دا مظلوم عثمان ہے جن دا 40 دن تک پانی بند کیتا گیا ہے جناب عثمان غنی نو پین بھی نہیں دیندے حضرت عثمان ایک دن گھر دی چھت تے چڑھ جاندے نے تے بلیغ خطبے وچ 2-3 نہ گلاں کیتیاں حضرت عثمان غنی فرماندے نے اوے باغیو دسو مینوں کیوں مار دے پیو کیا میں او عثمان نہیں آج دے کر محمد دیاں 2 بیٹیاں سن جدے کر عثمان دے رقیہ بھی محمد دی بیٹی سی جدے کر ام کلثوم بھی محمد دی بیٹی سی صلی اللہ علیہ وسلم ہوئی عثمان ہے میرے نبی دا عثمان کہندہ ہے تینہ گلاں دی وجہ تو بندے نو اسلام نے قتل کرن دا ڈر دیتا ہے بندہ مسلمان ہو کے تے کسے نو قتل کر دوے انہوں بدلے اندر قتل کیتا جائے گا میں تے قتل کرنا دور دی گل ہے میں تے آج تک کسے دے منہ دے تھپڑ بھی نہیں مارے دسو مینو کیوں مار دے پہ جائے کہندے نے گل اگے حضرت عثمان کہندے نے بندہ سلام کرے تے اسلام نے انہوں رجم کرن دا حکم دیتا ہے میں تے اسلام رہ گیا اوے میں تے کدی سلام قبول کرم تو پہلا بھی بدکاریاں نہیں کی دیاں دسو مینو کیوں مار دے پہ جائے تے کہندے نے گالی کوئی یہ خلافت چھڑ دے حضرت عثمان غنی کہندے نے میں نہیں چھڑ سکتا میرے محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم حضرت عثمان غنی غالباً جمعہ دا دن ہے اور رات اس دی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ پر سیدنا علی رضی اللہ تعالی عنہ آئے تشریف لے آئے عرض کردے نے ویکھو عثمان جی 2-3 گلاں من لبو یا تے کرو مدینہ چھڑو نا مدینہ چھوڑ کے تے کسے دور علاقے اندر چلے جاؤ حضرت امیر معاویہ کڑ چلے جاؤ تو اڈی جان بچ جائے گی یا تے حضرت عثمان فرماندے نے نا میں مدینہ نہیں چھڑ سکتا او پیارے علی گلیاں اندر نبی پاک دیاں تلیاں لگیاں نے میں او مدینہ نہیں چھڑ سکتا میں او محمد دا شہر نہیں چھوڑ سکتا صلی اللہ علیہ وسلم حضرت عثمان نو پھر کیا سانو اجازت دو اسی انہاں نال جنگ کرنے حضرت عثمان فرماندے نے علی جنہ گلیاں اندر نبی دیاں تلیاں لگیاں نے میں انہاں گلیاں اندر اپنی خاطر خون نہیں بہا سکتا حضرت عثمان غنی اتنی گل کیتی ہے باغی آئے نے تے حضرت عثمان غنی تے پھر جناب تشدد انہاں دے جناب دروازے نو مارنا پتھراں نال شروع کرتا ہے آخر جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جمعہ دا دن غسل فرمایا اپنی بیوی نائلہ نو کول بلایا ہے حضرت نائلہ نو فرماندے نے نائلہ انج کر میں نو ایک پجامہ سی دیتا جائے میں وہ پجامہ سی دے تے میں پا لینا ہاں کیونکہ میرا کتے باغی ظلم کرن تے میرا سطر ننگا نہ ہو جائے اتنا حیادار عثمان ہے اتنا عزت والا عثمان ہے اتنا غیرتاں والا میرے نبی دا عثمان ہے اتنی حیاواں والا میرا عثمان ہے حضرت عثمان غنی نے روزہ رکھ لے آئے کھان نو کچھ نہیں پین نو کچھ نہیں کسے پوچھے عثمان بھوک لگ دیئے پیاس لگ دیئے تے کی کر دے جے حضرت عثمان رو کے فرماندے نے اوے بھوک لگ دیئے پیاس لگ دیئے رب دا قرآن پڑھ لینا وہاں سونے تے درود پڑھ لینا وہاں اللہ بھوک بھی دور کر دیندہ ہے تے رب پیاس بھی دور کر دیندہ ہے ساڑھے موڑے دیاں پیاسا نہیں دیاں نے فلمہ بیخ کے ڈرامے بیخ کے نہیں دیاں نے کہ نہیں بیڑا گرک ہو رہے ہیں کران دے کار برباد ہو رہے ہیں تے اڈیلی ڈرامیاں نے تے تباہی پھیر دی ہے نا کاری صاحب
ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਵੀ ਸਵੇਰ ਦਾ ਸੂਰਜ ਓਨੀ ਦੇਰ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਉੱਠਦਿਆਂ ਨਾਲ ਨਾ ਮੂੰਹ ਧੋਤਾ ਨਾ ਪਿਸ਼ਾਬ ਕੀਤਾ ਨਾ ਜਨਾਬ ਤੇ ਆਂਦਿਆਂ ਨਾਲ ਸਿੱਧਾ ਮੋਬਾਈਲ ਖੋਲਿਆ। ਮੁੰਡੇ ਵੀ ਤੇ ਕੁੜੀਆਂ ਵੀ ਤੇ ਜਨਾਬ ਲੱਗੇ ਨੇ ਆਪਣੀ ਅਮਾਲ ਦੀ ਤਬਾਹੀ ਨਾਲ। ਤੇ ਰਾਤ ਨੂੰ ਇਸ਼ਾ ਵਾਲੇ ਕਿਸੇ ਨੇ ਨਮਾਜ਼ ਵੀ ਪੜ੍ਹਨੀ। ਬੋਲੋ ਯਕੀਨ ਜਾਣੋ ਦੁਆ ਕਰੋ ਨਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਡੇ ਮੁੰਡਿਆਂ ਦੀ ਆ ਫਿਲਮਾਂ ਤੇ ਕੰਜਰਾਂ ਤੋਂ ਜਾਨ ਛੁਡਾ ਦੇਵੇ। ਉੱਚੀ ਕਹੋ ਆਮੀਨ, ਉੱਚੀ ਕਹੋ ਆਮੀਨ। میرے پیغمبر دا عثمان رضی اللہ تعالیٰ عنہ قرآن کہندا ہے اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ میں گلاں اینڈ دیاں کراں تے گل ختم کر دیاں۔ حضرت عثمان غنی نے روزہ رکھ لیا ہے تے جناب روزہ رکھیا تے سلائی ستائی غالباً ذوالحج دا دن ہے۔ حضرت عثمان غنی سو گئے نے تے خواب آیا ہے۔ خواب دے اندر ملاقاتاں نبی پاک دے نال ہو گئیاں نے۔ میرے نبی دے سجے صدیق تے کھبے نبی پاک دے فاروق۔ خواب دے اندر ملاقات ہوئی ہے۔ عثمان نو ابو بکر مل پینے، عمر مل پینے تے عثمان نو اپنا نبی مرشد مل پہ آئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انج کر کے میرے نبی جنت جناب جنت دے مقیم نے اور جنت اندر تشریف فرما نے تے آپ فرما رہے نے عثمان خواب دے اندر عثمان آج جڑا تو مدینے اندر بھوکیاں تسیاں روزہ رکھے ہے اے آج تو روزہ آکے اپنے نبی محمد نال افطار کرنا میں صلی اللہ علیہ وسلم۔ سیدنا عثمان غنی بیدار ہوئے نے، بیدار ہو کے تے اپنی بیوی نائلہ نو بلایا کہ نائلہ نو بلا کے فرماتے نے نائلہ مینوں انج لگدا ہے میری شہادت دا وقت قریب آ گیا ہے، مینوں انج لگدا ہے میری شہادت دا وقت قریب آ گیا ہے، میرے پجامہ دے دے تے سین کے تے پجامہ پا لیا ہے۔ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دی چھت تے چڑھ جاندے نے تے جناب عثمان رب دے قرآن دی تلاوت کرن لگ پے فاسا یکفیکہم اللہ پڑھدے ہیں نیتاں تے پہنچے نے ادھر باغی اندر آئے نے چھاڑ ماری ہے۔ جناب عثمان غنی تے نہ حملہ کرتا ہے، ایک ظالم نے تلوار ماری ہے۔ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ انہو دی بیوی نائلہ کے رو کے چیخہ مار کے آ گئی ہے۔ اوہ ظالموں کچھ نہ کہ آج نبی دا دورہ دما دے نہ جان دے بیویاں دعا کرو اللہ دوے تے نیک دوے جڑیاں خاندان دے دکھاں سکھاں دے اندر شریک ہو جان۔ بیوی نائلہ رو پئی ہے۔ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ انہو دے جناب سر پاک دے اندر اس ظالم نے لاٹھ ماری ہے تے جناب عثمان زمین تے گر پہلے ہائے آج میرا محمد خندہ تے ویغدہ میرے عثمان مدینے دی دھرتی تے نہ ظالمہ نے لو لوہان کر دیتا ہے۔ جناب عثمان غنی اتے ظالم دی تلوار دا دوجہ وار بلند ہویا ہے۔ بی بی نائلہ پھر اگے آ گئی ہے، بی بی نائلہ ہاتھ بن کے کھڑی ہو گئی ہے۔ اوہ ظالموں کچھ نہ کہ آجے میرا سہاگ نہ برباد کرے آجے میرا سہاگ نہ لٹ جائے نہ کچھ نہ کھو میرا گھر نہ اجاڑے آجے میری ماواں بہناں بھی سن دیاں پئیاں نے او جیتا خامد ہوتا دے بیوی دے سامنے زخمی ہو جائے دسو تو بیوی دے دل تے کی گزر دیاں نے او جس بیوی دے سامنے او بیوی بیوہ ہوندی ہوئے دسو دے دل تے بیوی تے کی گزر دی ہوئے گی۔ بی بی نائلہ نے انج کر کے اپنے ہاتھ کے پیتے نے عثمان تے جناب حملے ہوتے عثمان دے حملے نہ بچان واسطے ظالمہ دی تلوار دے حضرت عثمان دے اتے ہون والے حملے دا دوجہ وار باغیاں والوں بلند ہو جائے۔ جناب عثمان دی بیوی نائلہ نے انگلیاں کے کتیاں نے تے تین چار انگلیاں نہ ظالمہ دے وار نے بی بی نائلہ دیاں کٹ دیتیاں نے انگلیاں کٹ کے زمین تے گر گئیاں نے نال عثمان دے اتے جناب تلوار دا وار چلیا ہے۔ جناب عثمان غنی دا
جناب تڑ الگ ہو گیا ہے تے جناب عثمان دا سر الگ ہو گیا ہے بی بی نائلہ نے انج کر کے جناب رب دے اسماناں وال چہرہ بلند کر لیا ہے تے سبب دے بندن ٹوٹ گئے نے بی بی نائلہ دے ایک اگے آیا ہے جناب عثمان غنی نو شہید ہویا پیا انج داڑھی تو پکڑ دے تے کھچ کے نے منہ دے اوتے تماچا مار دیتا ہے اور سونیو بڑے تو بڑا دشمن کی کرتا ہے اوے بندے نو مار دے تے دشمنیاں مک جاندیاں نے اوے بندے نو قتل کر دئیے تے دشمنیاں حالانکہ قتل کرنا نہیں چاہیدا لیکن عثمان تو انہاں ظالماں نے شہید کر دیتا ہے شہید کرن تو بعد بھی انہاں ظالماں دی دل دی پڑاس ختم نہیں ہوئی اے ظالم انج کر کے منہ تے تماچا ماریا ہے بی بی نائلہ اور اسی کچھ نہیں سی کر سکتی تے چہرہ آسماناں وال کر کے بد دعاواں دین لگ پئی ہے تے انج کر کے کہندی اللہ اللہ جن نے میرے عثمان نو شہید ہویا پیا منہ تے تماچے مارے نے اللہ جن نے میرے عثمان نو شہید ہویا پیا داڑھی دے والاں نو کھڈیا ہے اللہ اس ظالم دے ہتھاں نو ختم کر دے اللہ انو اکھاں تو انیاں کر دے اللہ پوری زندگی اندر دے کدی گناہ معاف نہ کری امام محمد ایک حدیث دے امام گزرے نے رحمہ اللہ وہ مسجد حرام بیت اللہ دا طواف پہ کر دینے طواف کر دیا پیچھے ایک بندہ چلدا طواف امام صاحب دے پیچھے کر رہا ہے وہ نالے طواف کردا ہے نالے اچھی آواز نالے گل کردا ہے اللہ مینوں معاف کر دے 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 پر مینوں یقین ہے تو مینوں کدی معاف نہیں کرے گا امام محمد پیچھے مڑ کے تے فرماندے نے اللہ دیا بندیا اوے رب دا گھر بیت اللہ آئے تھے بنتا گناہاں دا لبڑے آوے تے اللہ معافیاں عطا کر دیندا ہے تو کہنا اللہ معاف کر دے پر مینوں یقین ہے تو مینوں کدی معاف نہیں کرے گا کہندا جناب میری گل بھی تے سن لو میں او بد قسمت بندہ ہاں جن عثمان نو شہید ہویا پیا منہ تے تھپڑ مارے سن میں او بندہ ہاں جن عثمان نو شہید ہویا پیا داڑھی دے والاں نو پھڑ کے کجیا سی بی بی نائلہ نے مینوں بن بد دعاواں دتیاں سن تے انہاں تیناں دے وچوں دو پوریاں ہو گئیاں نے دیکھ بھی میں یقین ہے کہ میرے رب گناہ معاف نہیں کرے گا اب اکھاں تو بھی میں انا ہو گیا ہوں ہاتھ بھی میرے ختم ہو گئے نے تے مینوں یقین ہے بی بی نائلہ رانی نائلہ شہزادی نائلہ دی اللہ تیسری بھی دعا پوری کرے گا اللہ میرے کدی زندگی اندر گناہ معاف نہیں کرے گا او سوڑیو جناب عثمان شہید ہون تو بعد اے ظالم مدینے اندر دندنان دے پھر دینے اگر عثمان نو کفن نہیں پہنان دینا عثمان نو دفن نہیں ہون دینا عثمان نو قبرے نہیں پہن دینا میرے نبی دیاں بیویاں نے جدوے گل سنیے رضی اللہ تعالی عنہ امہات المومنین نے جدو گل سنیے کہ باقی کہتے ہیں عثمان نو دفن نہیں ہون دینا اگر عثمان نو کفن نہیں پہن دینا اگر عثمان نو قبری نہیں پہن دینا عثمان نو غسل نہیں دوان دینا میرے نبی دیاں بیویاں امت دیاں ماواں میریاں تیڑیاں ماواں نے کھلا اعلان کر دیتا ہے اگر عثمان نو کفن نہیں پہن دیتا جائے گا عثمان نو اگر قبرے نہیں پہن دیتا جائے گا عثمان نو اگر غسل نہیں دین دیتا جائے گا اسی محمد دا حرم اسی نبی دیاں بیویاں مدینے اندر اپنے گھراں نو چھڑ کے تے بار بازاراں دے اندر آ جاواں گیاں او دسو جدوں نبی دیاں بیویاں بار بازاراں اندر آن گیاں آسمان پھٹ نہیں جائے گا اوے میرے پیغمبر دیاں بیویاں بار بازاراں اندر آ گئیاں نے اے ظالم جڑے نے اے ڈر گئے نے اے پیچھے ہو گئے نے ہن میرے عثمان مظلوم دا جنازہ چک لیا گیا وے میرے مظلوم عثمان دا جنازہ چکیا وے انہاں بے ایماناں دی پڑاس پھر بھی نہیں مکی دعا کرو اللہ سے دشمن کسے نو نصیب نہ کرے تے انہاں نے عثمان کئیاں دا جنازہ اٹھ دے پھلا دیاں پتیاں سٹھیاں جاندیاں نے لیکن میں مظلوم میرے
میرے نبی دے عثمان دا جنازہ مدینے وچ اٹھیا وے انہاں ظالماں نے پتھر مارنے شروع کر دیتے نے جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ نوں بڑیاں پریشانیاں بڑیاں مجبوریاں تو بعد مدینے دے بقیع قبرستان دے سپرد کر دیتا گیا وے 16-17 بندے میرے عثمان دا جنازہ پڑھن واسطے اور رہندی دنیا تک رب نے اعلان دے کر کے تے تاریخ دے اندر ایک گل محفوظ کر دیتی ہے عثمان جس عثمان نے ایک نبی دی حدیث دی خاطر اپنی جان دا نذرانہ دیتا او سونے اج میرے تواڈے واسطے عبرت عثمان دی شہادت کتے بدر دا مارکا مینوں نظر آندا ہے کتے احد دا مارکا کتے خندق تے خیبر دیاں شہادتاں کتے سیدنا زنیرہ کتے سیدنا سمیہ مینوں شہادت انہاں دی نظر آندی پئی ہے تے انہاں دا تذکرہ ہوندا پیا ہے میں آخر تے ہوئی گل مکانا چاہنا وا جنہ اللہ نو راضی کیتا جنہ نے اللہ دے رسول نو راضی کیتا تے رب نے انہاں دا نام دنیا تے چمکایا ہے آج تو سونے دے نا دے پوسٹر زمین تے سٹھنا میں تینو اپنے الیکشن دی پائیے سانو صحابہ دے ایمان نو پچھانا تساں صحابہ دا ایمان بلند سی عزت صحابہ دی کنے بچانی ہے دسو کافران نے یہودیاں نے فلانا منڈا پکھے نہ لمک کے مر گیا جنہ فلمہ ڈرامے ویکھنے انہوں نے صحابہ دی عظمت نال کی لگے دعا کرو اللہ تعالیٰ مردے ضمیر جڑے نے اللہ زندہ کر دے ساڈے اونچی آمین کہہ بڑی بڑی عبرت ہے یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرم آئے یہود پھر کہندے نے اللہ پاک ساڈے تے رحم نہیں کردا سود کھائیے تے اسی کھائیے فلمہ تے ڈرامے تے کنجر خانے ویکھیے تے اسی ویکھیے چگلیاں غیبتاں کریے تے اسی کریے تے پھر کہنے یا اللہ ساڈے حال تے رحم کر دے رب کہندا اے ہو جے بندے تے ہو جے منہ تے رحم کدی ہوندا کوئی نہیں نبی پاک دے صحابہ وچوں کسے نے معاذ اللہ سودی کام کیتا سی بولو حضرت قاری صاحب تشریف لے آ رہے ہیں میں آخری حدیث سنانی ہے تو سن لو گے اچھی بولو تے ایک کئیاں تھاواں تے حدیث کئیاں نو بڑی لڑ جاتی ہے لیکن آج سنا کے جانی تو کہو سمیع اللہ ساجد عمدیاں سال کو نہیں صدنا نہ صدنا حضرت جابر کہہ دیو رضی اللہ تعالی اچھی کہو انہو فرماندے نے نبی پاک نے فرمایا سود لین والا بندہ سود لکھن والا بندہ سود دین والا گواہ بن والا تینے چارے لامتی نے بولو سود لین والا بھی ہن بول دے نہیں جے پھوک نکل گئی بول دے نہیں سود لین والا بھی ملعون ہے تے اللہ جاندا بڑے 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 وہابی سود لیندے جے بڑے بڑے سنی صاحب سود کھاندے نے میں اللہ دی قسم اٹھا کے کہنا میں ایسے حاجیاں تے نمازیاں نو جاننا جنہاں سود تے گڈیاں کڈائیاں نے ظالماں دا پیغمبر دا نام ہے سود والی گڈی تے میں ڈوب کے مر جا میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر دو غلام ہو جاندے نے تسی کہو گے ایک کریلا یا تما مولوی کھا کے آیا ہے بنیامین صاحب آندے نا اے ہن تمے والا بات ختم ہون لگا ہے تواڈے سامنے صحابہ دا ایمان بھی رکھیا ہے ایمان میں کی بیان کرنا سی ایک خلاصہ تواڈے سامنے رکھیا ہے کہ آؤ مسلمانوں سانو شرم دے ناخل لینے چاہیے نے کہ اس وقت دے اندر اگر سانو اینا بھی الحمدللہ اپنے آپ تے اور الحمدللہ فخر ہے کہ صحابہ دے دفاع دی گل کیتی ہے تے مسئلہ کہ حدیث نے کی آج بھی دفاع اگر ہو رہا ہے تو کیڑی جماعت کر رہی ہے بولو تو پھر نعرہ مارو ہم کرو تھوڑی جان چھڑی زندہ آباد زندہ آباد
آپ فرماندے نے جس قوم دے اندر دو گناہ عام ہو جاندے نے توجہ اس قوم نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے جس قوم دے اندر دو غلطیاں عام ہو جاندیاں نے اس قوم نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے پہلا گناہ میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر زانی بندے عام ہو جاندے نے اس قوم نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے جس قوم دے اندر سود خور عام ہو جاندے نے اس قوم نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے آپ فرماتے ہیں 73 درجے نے سود دے جنہیں سود کھاتا سود تے رقم لئی دیتی انہیں اپنی وڈے تو چھوٹے درجے دا اے جرم ہے جنہیں سود لیا دیتا انہیں اپنی ماں نال نکاح کیتا ہے یا ظالمہ من میں سود کھادا میرا رب گیا میرا رسول گیا یا من کہ میں گناہ کیتا ہے تے اس نبی دی گل نہیں مننی جنہیں میری تیری خاطر ماراں برداشت کیتیاں نے وہ زندگی دا کی پتہ ہی کیڑے موڑ تے مک جاوے تے کیڑے موڑ تے میرے تیرے ساہ پورے ہو جان 2 منٹ میرے سونے ہو زندگی دا کی پتہ ہے ایتھے اٹھ کے پتہ نہیں سانو باہر بھی جانا نصیب ہونا وے کہ نہیں ہونا اللہ جان دا ویکھ لو قبرستان دی آبادی ساڈے نال سونے دیاں قبراں وی تانوں نظر آ جان گیاں کتھے گئے علامہ احسان الہی ظہیر کتھے گیا میرا حبیب الرحمن ایک مسافر تھا کچھ دیر ٹھہرایا اپنی منزل کو آخر روانہ ہوا میں اپنے علماء نو سامنے رکھ کے گل کر رہا تے مکا رہا ختم کر رہا کتھے گیا میرا حبیب الرحمن کدھر گیا میرا علامہ احسان مناظر اسلام کدھر چلا گیا بابا جی محمد حسین تے عبداللہ صاحب کدھر چلے گیا ایک مسافر تھا کچھ دیر ٹھہرایا اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی تھی محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا آگے آگے مسافر کی بارات تھی آگے آقاموں کی دا نقشہ لے آؤ جب میرے حبیب الرحمن دا جنازہ اٹھیا ذرا نقشہ لے آؤ مولانا شریف الہبادی دا جب الہباد دے در و دیوار اندر مولانا شریف صاحب دا جنازہ اٹھیا ہائے آگے آگے مسافر کی بارات تھی آگے آگے مسافر کی بارات تھی پیچھے پیچھے زمانہ تھا روتا چلا اللہ جانتا جنہ دا دنیا تے توتی بولتا سی جڑے بندے اپنے کپڑے آتے مٹی بھی نہیں سڑ پین دندے جو نہ دیاں قبران دے نشان بھی نظر نہیں آندے رب کے روپیا کرو اللہ جدوں آخری آبے ساللہ بڑا لا الہ الا اللہ ذلت دا مالک اللہ رزق دا مالک اللہ موت دا مالک اللہ زندگی دا مالک اللہ صحت دا مالک اللہ بیٹیاں بیٹے دوے تے اللہ حی القیوم مولا سب کا حاجت روا ہے حی القیوم مولا سب کا حاجت روا ہے میں منگتا ہوں تیرے در کا میں منگتا ہوں تیرے در کا تو سب کا بادشاہ ہے ایو ہمارا دائلہ اور کیا چاہیے میں نے بلال ماسا بھی کیا سی ضرور پڑھ دینے تو میں پڑھ دینا ہمارا دائلہ پڑھو نا ہمارا دائلہ اور کیا چاہیے جڑا نہ پڑھے دا موبائل بند ہو گئے اے نہیں جے ماں کو لانا تے جان چھوڑنی عرفان تو بھی پڑھ ادھر میرے حل کر کے تو ہمارا دائلہ اور کیا چاہیے تو انہوں اللہ دی قسم رسی پڑھو ہمارا دائلہ اور کیا چاہیے ہمارا دائلہ اور سانو کنجران تے توڑے میاں
تے جڑے پڑھ پڑھ کے سنائیے کئیاں کو فلماں تے ڈائیلاگ کئیاں کو ڈرامیاں تے ڈائیلاگ اوے تو فلماں دی آواز نہیں آئے گی اوے تو ڈرامیاں دی آواز نہیں آئے گی اہل حدیث دا سٹیج ہے تو آواز بھی آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا میرے پیغمبر دے فرمان دی آئے گی شان مصطفیٰ شان قرآن کاری خالد مجیسا کاری سمیع اللہ صادق صاحب حی القیوم مولا سب کا حاجت روا ہے میں منگتا ہوں تیرے در کا پڑھو میں منگتا ہوں تیرے در کا استاد العلماء حضرت قاری خالد مجاہد صاحب آگئے نے قاری صاحب نو وے کے پڑھو میں منگتا ہوں تیرے در کا پڑھو میں منگتے کندے اور رب دے ہو میں منگتا ہوں تیرے در کا تو سب کا بادشاہ ہے حی دامن میرا ہے خالی میں ہوں تیرا سوالی دامن میرا ہے خالی میں ہوں تیرا سوالی دامن میرا ہے خالی میں ہوں تیرا سوالی جاؤں کہاں میں مولا ایک تیرا ہی آسرا ہے حی القیوم مولا سب کا حاجت روا ہے